السلام علیکم ناظرین، جناب میں تھوڑا اپنا مہر مومنٹ سٹی سیالکوٹ، کیسے ہو جناب صاحب؟ حریت نال ہو، امید کرنا کہ جناب صاحب حریت نال ہونگے، اللہ پاک دی ذات سب نو جناب ہمیشہ سلامت رکھے۔ جناب محترم، اس ٹائم میں موجود ہاں جناب حاجی پورا، کافی دن پہلے جناب ویڈیو اپلوڈ کیتی ہی ساڑے جناب وڈے بھائی عبد الباسط کرام صاحب نے جناب اپنا ایس کے ٹی پلس چینل تو، انہاں دی ویڈیو ماشاء اللہ بہت زیادہ وائرل ہوئی۔ پھر جناب عبداللہ بھائی نے ماشاء اللہ عبداللہ سلطان تے بہت اچھے بھائی نے جناب، اور میری انہوں کا فون سے بھی ٹاک ہوئی، تو پھر جناب میں کہ اسی بھی جا کے اپنے انداز دے وچ، تمہیں پتا اسی پنجابی دے وچ ویڈیو بنا رہے ہیں، تو جناب اس ٹائم موجود ہاں اسی اس جگہ دے اتنے جتھے جناب اپنے مسلمان بھراواں بھنوں واسطے جنابے والا سہری کا اہتمام بھی کیا جا رہا ہے، اور افطاری کا بھی اہتمام کیا جا رہا ہے، اور جی سہری ہے وہ گھر گھر پہنچائی جاتی ہے۔ ایتھے جناب عبداللہ سلطان بھائی نہ بھی جناب ٹاک کریں گے ذرا، تاکہ مزید سانو اچھے طریقے دے نال ذرا سمجھا سکن کہ ماشاء اللہ یہ کنے ٹیم دے ممبر نے، اور ماشاء اللہ یہ ساڈے جڑی آڈینس ساڈے سیالکوٹ دے لوگ نے، جڑے ساڈے جڑے اورس پاکستانی نے، وہ اس نیک کام دے وچ جناب کی کردار ادا کر رہے ہیں۔ یہ گل اسی کرنے جناب عبداللہ بھائی دے نال جی۔ عبداللہ بھائی ذرا ماشاء اللہ ادھر آؤ جی۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی، بہت شکریہ میاں صاحب، تھوڑا تو ہی ساری ایک کال تے اتھے تشریف لے کے آئے ہو، تساں اپنی اکھاں دے نال ویکھیا کوئی ادھے چ جھوٹ نہیں، ہر چیز تھوڑے سامنے میں کہ ہزاراں افراد تک اتھے سہری دا سالن پہنچا کے بنا کے انہاں دے گھراں تک پہنچایا جا رہا، ساری ٹیماں پیچھے ناظرین وہاؤ لگیاں نے، لوگ مختلف علاقیاں تو آ رہے ہیں، ٹھیک ہے، اپنا اپنا سالن وصول کرتے ہیں تے گھراں وچ جا کے تقسیم کرتے ہیں جی۔ ذرا ساڈے کیمرہ مین بھائی ذرا تھوڑا سارا فوکس ذرا دکھا ہونا، کیونکہ ساڈے کول ڈرون شرون کوئی نہیں، اسی ایسے موبائل تے ویڈیو بنانی ہے۔ تے عبداللہ بھائی مینو یہ دسو کہ ایری جی بنیاد ایک کنی دیر پہلے رکھی گئی ماشاء اللہ نیک کام دی، اور کنہ نے بنیاد رکھی ماشاء اللہ؟ احسان اللہ منصور صاحب نے، سارا شہر انہوں نے جانتا واقف ہے، خدمت گار نے سیالکوٹ دی خدمت سے پیش پیش ہوں نے، خدمت کے کام بہت دیر تو کر رہے ہیں، ملکورا ویلفیئر فرینڈس کے نام تو، ملکورا مرکز حاجی پورا چ، لیکن یہ جڑا سہری کا بیسیکلی کانسیپٹ سی وہ یہ سی، ساڈے جڑے لیڈر نے احسان اللہ منصور صاحب انہوں کا کہنا سی، دیکھو جی افطاری تو ہر بندہ ہی کر لینا، لوگ کرواندے نے روڈاں تے گھراں چ باڑ، بہت وڈے وڈے دسترخوان تساں ویکھے ہونے نے، لیکن جڑا روزہ رکھنا ہے نا وہ کچھ نہ کچھ کھا کے رکھا جانا ہے۔ بالکل، اج کل چونکہ غربت بہت زیادہ پھیل گئی ہے، تے سیالکوٹ دے وچ انڈسٹریل سٹی ہے، مزدور دا طبقہ بہت زیادہ ہے، تے لوگ پریشان حال نے، تسی کدی ایتھے افطاری دے ٹائم تے شریف لے آؤ، ہزاراں دی تعداد چ لوگ ایتھے موجود ہوندے نے، تے اہی جنہ اہتمام کیتا ہوندا ساڈا اکثر گھٹ جاندا ہے، تے لوگ ہی اس تعداد چ آ جاندے نے کہ بندے نوں سمجھ نہیں لگدی یار کنی زیادہ ایتھے غربت پھیل گئی دی ہے، تے اے انہاں دا ویژن ہی کہ لوگاں نوں کچھ کھلاواں گے تے لوگ سہری کرن گے تے روزہ رکھن گے، تے افطاری تے بندہ پانی نہ وی کڈ لیندا ہے، تے اے 3 سال تو اہی جناب تھی دیکھ ہی رہے ہو ماشاء اللہ مین روڈ کے اتنے سرکار حاجی پورا روڈ، جناب تھی دیگا تسلے دیکھ رہے ہو، لوگ سہری لائن والے اتنے آ بھی گئے ہیں، جڑیاں ٹیم نے پنڈوں کے پہنچانا جنابے والا وہ بھی ٹیم اتنے آ گئی نے ماشاء اللہ، بہت ہی اچھا کام کیا جا رہا ہے، یہ سانو رل مل کے حصہ پانا چاہیے، نیک جناب اللہ پاک کا نیک کام ہے، اللہ کی راہ تے وہ کام، لوگوں کی مدد کرنا، لوگوں تک جناب سہری پہنچانا، سہری گھر گھر تک بھی پہنچائی جاتی ہے، وہ جی افطاری ہے وہ اتنے ہی جناب کرائی جاتی ہے، ان شاء اللہ افطاری کی ویڈیو بھی جناب اسی بناواں گے، اور تمہیں ان شاء اللہ دکھاواں گے، اور روز مختلف طریقے کے نال جناب مختلف چیزاں پکدیاں نے، یعنی کہ کوئی ایک ہی چیز کوئی دال چھوڑا پکا دیتا نہیں نہیں نہیں، مختلف چیزاں پکدیاں نے، ویڈیو دیکھ رہے ہو شیئر بھی کر لینا جناب، تو جنابے والا سبسکرائب اور فالو بھی کر لینا میں، کیوں کہ جناب سانو بھی ماشاء اللہ بڑے چاہت نال جناب سلطان بھائی عبداللہ نے کال کی تھی، اسی بھی جناب۔ اچھا عبداللہ بھائی ایک یہ گل دسو کہ جناب ایس جڑا یہ والا پوائنٹ ہے اتنے کنے ورکر کام کر رہے ہیں، اور مثلا کہ ورکران دی کی جناب سین نے کہ کی انہوں نے کرنا ہوں وے، اے ذرا دسو ذرا۔ یہ نا جڑے سہری پکان والے لوگ نے، افطاری پکان والے نے، وہ تقریباً 20 دے قریب نے، جڑے ایتھے ہی ورک کرتے ہیں، مختلف کام کرتے ہیں، ٹھیک ہے، دیگاں پکاندے نے، تے اس توں علاوہ جڑے ساڈے والنٹیئر نے وہ سینکڑیاں دی تعداد چ نے، ٹھیک ہے، چونکہ ہزاراں لوگ ایتھے افطاری کرن آندے نے، انہاں نوں مینج کرن واسطے بھی
تقریباً 70-80 بندے اتنے چاہیے ہوں نے وہ سارے علاقوں کے والنٹیئر موجود نے وہ مختلف علاقوں تو روزانہ اتنے تشریف لے آتے ہیں شہری بڑی تعداد سے اتنے سارے نال تاون کٹتے ہیں ٹھیک ہے اتنے آتے ہیں اپنے مختلف جڑا نا کاموں کے سارا ہاتھ بٹا ہیں ٹھیک ہے تو جڑا شہری کا معاملہ وہ بھی اس طرح ہی سینکڑیاں کی تعداد سے لوگ اتنے اپنے علاقوں چ تشریف لے آتے ہیں اتوں شہری کا سالن وصول کرتے ہیں تو اپنے علاقے جا کے تقسیم کرتے ہیں ٹھیک ہو گیا ٹھیک اچھا عبداللہ بھائی یہ بھی دسو کہ دور تو دور کہڑے کہڑے پنڈا تک جناب شہری جی وہ جاتی ہے میاں صاحب ساری جی اتنے شہری ہے نا ضلع سیالکوٹ پانچ پوائنٹس سے پکتی ہے پی ایک اے پوائنٹ جتنے اسی کھڑے ہاں دوسرا ساڈا سمڑے والے تیسرا ڈسکا لاڑی اڈا دے وچ موجود ہے چوتھا پسروڑ کھوکھڑا والا چوک دے وچ موجود ہے جڑا پنجواں پوائنٹ ہے وہ این اے 70 دا پسروڑ روڈ دے اتنے ایک علاقہ نوٹپورا اتنے جڑا نا ساڈا موجود ہے ٹھیک ہے تو ہر پوائنٹ تے تقریباً ہزاراں لوگ جڑا نا سیڑی دا سامان وصول کرتے ہیں لو جی ویکھو جی ماشاء اللہ یہ کچھ چھوٹا کام نہیں بہت بڑا کام ہے اور میں پھر ایک دفعہ شکریہ ادا انہوں کا کراں گا اللہ پاک دی ذات انہوں دے رزق کاروبار دے وچ اضافہ فرمائے کہ جناب جڑے اس نیکی دے کام دے وچ جڑا حصہ پاندے نے اس طرح جناب کلا بندہ کام نہیں چلا سکتا اے دے وچ یاد رکھو اتفاق نہ کام چلتے ہیں اتفاق سے ہمیشہ برکت ہوں سمجھ گئے ہو اتفاق میں اگے بھی گل کرنا کدھرے بھی ہوئے پنڈ چ ہوئے تاں بھی برکت ہے ملک چ ہوئے تاں بھی برکت ہے گھر وچ ہوئے تاں بھی برکت ہے لیکن اج کل اتفاق نہیں لیکن بڑی وڈی گل ہے کہ ماشاء اللہ ایڈا وڈا سسٹم چل رہا جتھے سواں دے حساب نال دیگاں پک رہی ہیں اور جناب لوکاں دے گھراں دے وچ جناب سہری جا رہی ہے اور افطاری اتنے کرائی جا رہی ہے اور یہ نہیں کہ ایک چیز رنگ برنگیاں چیزاں مختلف طریقے دیاں چیزاں اور جڑے جڑے جناب میرے پلیٹفارم تو ویڈیو دیکھ رہے ہیں میں انہاں اگے گزارش کراں گا کہ جناب اس نیک کام چ تسی بھی جناب حصہ پاؤ نمبر شمبر میں لگا دیاں گا ٹھیک ہے کوئی بھی رابطہ کر کے اس نیک کام چ میرے تھرو بھی حصہ پانا چاہے جناب وہ حصہ پا سکتا وے اللہ دی راہ تے دتا جڑا نا کدی بھی رد نہیں جاندا ہے اللہ دی راہ تے تسی دوو گے تے جناب اللہ پاک دی ذات تہانوں دوگنا چگنا نواز دیے جڑے اللہ پاک دی ذات دے نال انج دا کاروبار کردے نوں انہاں نوں پتہ ہے ہپی سمجھ گئے ہو کہ اللہ پاک دی راہ تے تسی ایک روپیہ بھی دیو گے وہ بھی ضائع نہیں جاندا ٹھیک ہے ایک روپیہ بھی تسی دوو ضائع نہیں جاندا ہے اللہ پاک دی ذات تہانوں نواز دیے سمجھ گئے ہو تے ماشاء اللہ یہ جنہاں لوکاں نے حصہ پایا جاوے اللہ پاک دی ذات جناب انہاں تے اپنا خاص کرم رکھے انہاں دے بچیاں تے انہاں تے انہاں دی فیملی تے اللہ پاک انہاں دے رزق کاروبار چ جناب برکت پائے جناب زیادہ چاہواں گے جناب مہر مومن سٹی سیالکوٹ جناب اللہ حافظ جناب